أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ السلام علیکم دوستو، امید ہے آپ سب اللہ پاک کے کرم اور اس کے فضل سے بحریت ہوں گے۔ آپ سب کو انفارمیشن اوشن اور حبیب الرحمن کی طرف سے بہت بہت جمعہ مبارک۔ انشاءاللہ آج میں آپ کو بہت ہی خوبصورت پنجابی نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سنانے والا ہوں۔ پیش خدمت ہے یہ خوبصورت نعت شریف۔ میرے آقا دیاں صفتاں، میرے آقا دیاں صفتاں پہ آ کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پہ آ کردہ زمانہ سب سونے تو سہنا، سب سونے تو سہنا حسنین دا نانا سب سونے تو سہنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں۔ رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا، رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا، چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سہنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں۔ کیوں آنکھاں میں چن ورگا جانے زمانہ کیوں آنکھاں میں چن ورگا جانے زمانہ میرے کملی والے دا، میرے کملی والے دا اے چنی دیوانہ میرے کملی والے دا اے چنی دیوانہ سب سونے تو سہنا حسنین دا نانا سب سونے تو سہنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں۔ کدی خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاون، ابو بکر عمر عثمان علی چار یار نظر آ جاون، کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون، اکھ کھولن تو پہلے حبیب مینوں، اکھ کھولن تو پہلے حبیب مینوں سرکار نظر آ جاون، سب سہنے تو سہنا حسنین
دانائیں سب سوہنیاں تو سوہنا حسنین دانائیں میرے آقا دیاں صفتاں کیوں آنکھاں میں چند ورگا جانے زمانہ کیوں آنکھاں میں چند ورگا جانے زمانہ میرے کملی والے دا میرے کملی والے دا ہے چنوی دیوانہ میرے کملی والے دا ہے چنوی دیوانہ سب سوہنیاں تو سوہنا حسنین دانائیں سب سوہنیاں تو سوہنا حسنین دانائیں میرے آقا دیاں صفتاں ابو بکر و عمر دی کی شان سناواں میں ابو بکر و عمر دی کی شان سناواں میں آقا دیاں قدماں وچ آقا دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ آقا دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ سب سوہنیاں تو سوہنا حسنین دانائیں سب سوہنیاں تو سوہنا حسنین دانائیں میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں والصلاة